وعلى آله وأصحابه أجمعين أما بعد میرے مسلمان بھائیوں السلام علیکم جناب بخوبی علم ہے کہ کنگن پور کے اندر واقع ایک جامع مسجد فیضان غوث اعظم فیضان غوث اعظم رضی اللہ تعالی عنہ حق و صداقت دے حامی جناب چودھری محمد اقبال بھٹی صاحب دی تمام تر کوشش اور خدمت دا نتیجہ اللہ جل شانہ چودھری صاحب دی اس خدمت نو قبولیت نال مشرف فرماوے انہاں دے دنیا اور آخرت دے اندر انہاں دے خاندان سمیت دوستاں سمیت بخشش دا سامان بنائے اس جامع مسجد دے خطیب جناب مولانا محمد طفیل احمد صاحب چشتی میرے دائیں طرف موجود ہیں خطابت دے فرائض کچھ عرصے تو یہ ہوئی سر انجام دے رہے ہیں اور اللہ پاک دے فضل و کرم نال مسجد دی رونق مولانا دے خدمت کرن نال کئی گنا بد گئی چودھری صاحب دا خدمت اخلاص جرت اور بہادری اور استقامت نال انہاں دا قائم رہنا اور مولانا دا دین حق دی دعوت دینا دونوں اس سبب نے اس مسجد دی آبادی دے امید ہے مسجد دے در و دیوار انہاں دونوں واسطے اور مسجد دے دیگر خدام اور معاونین حاضرین واسطے دعاواں دیندے ہون گے بڑی خوشی دی بات مولانا فرما رہے ہیں کہ خصوصی معاونت جناب ملک محمد افضل صاحب کلس ہوراں دی بھی نال شامل ہے خوشی دی بات یہ کہ مولانا اس جامع مسجد کے اندر درس نظامی یعنی
علم دین دا شعبہ شروع فرماون لگے نے۔ اس دے واسطے ماشاء اللہ مسجد دے ہمسائے اس علاقے دے بندے فاضل نوجوان حضرت مولانا محمد غلام عباس چشتی صاحب میرے کھبے پاسے تشریف فرما ہے۔ شعبہ تدریس درس نظامی علم دین پڑھاون واسطے انہاں دا انتخاب کیتا۔ مولانا غلام عباس صاحب جتنا پڑھے نے وہ ناچیز دے کول پڑھے نے۔ اللہ پاک نے انہاں نو حسن آواز بھی دیتی اور حسن عمل بھی دیتا۔ مولانا غلام عباس صاحب میرے کو جتنا عرصہ پڑھے نے اور پڑھن تو بعد رہنے اللہ پاک دے فضل و کرم نال انہاں دے عمل کردار دے اتے میں انگلی نہیں اٹھا سکتا۔ اللہ پاک انہاں نوں نظر بد تو بچائے۔ ماشاءاللہ شعبہ حفظ واسطے قرآن مجید حفظ پڑھاؤن واسطے وہ انہاں دے ہی برادر نے مولانا حافظ راشد صاحب چشتی، وہ انشاءاللہ العزیز شعبہ حفظ تھے پڑھاؤں گے۔ اللہ جل شانہ کامیابی تو ہم کنار فرماوے، خلوص دل نال سب نو اس بیڑے دی خدمت کرنے دی توفیق بخش۔ میرے دوستو خطاب تے ناچی میں بندہ ناچیز دراتی منڈی احمد آباد انشاءاللہ العزیز باقاعدہ طور تے بیان اتھے ہونا ہے۔ جناب نو صرف ایک گل گوش گزار کرنا سبحان اللہ سبحان اللہ تکلیف دیاں گا۔ اساں ساڈے تے الزامات لاؤن والے بتھیرے نے، جناب نو علم ہے حضرت یوسف علیہ السلام پیغمبر تے بھی الزام لگ گیا سا، لیکن اللہ دے فضل نال ساڈے تے الزام لاؤن والا سانو خوشی اس گل دی وہ سچ تو خالی ہے تے جھوٹ نال وہ دی زبان بھری۔ اس وقت جو میں جناب نو گل سنانا چاہنا تواڈے فائدے دی خاطر وہ ہے کہ اساں ووٹ کوئی دیندا ہے ڈک دے نہیں، ہزار واراں دے جو مرضی کرے۔ ایس دنیا وچ اسلامی حکومت اسلامی نظام ہوندا تے پھر ڈکیا جاندا، اسی ڈک دے نہیں ہوں۔
ووٹاں تو ڈکدے نہیں، جو مرضی کو کرے، جیڑا اپنی مرضی شوق ذوق نال اس کام وچ مصروف ہے دفے ہوئے اساں انہوں ڈکدے نہیں۔ لیکن جیڑی میں گل سمجھانا چاہنا وہ یہ ہے کہ اسلام کے نام پر ووٹ مانگنا کفر ہے۔ ووٹ لوے ووٹ دے ایسا نہیں ڈک دے، لیکن جس ویلے کوئی آکھے گا اسلام واسطے ووٹ اساں اس لئے ضرور بولاں گے۔ اسلام واسطے ووٹ منگنا دینا یہ جائز سمجھنا یہ کفر ہے۔ میری گل سمجھ رہے ہو؟ کیوں؟ ووٹ نال اسلام دی کافراں دے ہتھوں ووٹ لڑن والیاں دے ہتھوں اسلام دی توہین اور ذلت ہوندی ہے، تے اسلام دی توہین ذلت کرانا ایک کفر ہے، اس دی اجازت نہیں۔ بھئی کیویں ذلت یا کفر دے ہتھوں اسلام دی ووٹ دے نال؟ جناب نو علم ہے اس جہان وچ زیادہ آبادی کافراں دی ہے، ایویں کافراں دی آبادی زیادہ ہے یا مومناں دی؟ مسلماناں دی۔ 4 ارب آبادی کافراں دی، 1 ارب کلمہ پڑھنے والوں دی، تو آبادی کدی زیادہ ہوئی؟ کافراں دی۔ پھر سچی دسیا جی مسلماناں بدکار زیادہ نے یا نیکوکار زیادہ نے؟ کیوں جی؟ برے زیادہ نے کہ نیک زیادہ نے؟ مسلمان ہوں سمجھا جی گل، کافر زیادہ نے یا مسلمان؟ کافر۔ تے مسلمان نیک زیادہ نے یا بدکار؟ جسے ووٹ ہون گے جے مسلمانوں دے کافراں دے ہون گے تو کافر جتے جتائے، جے نیکوکاراں تے بدکاراں دے ہون گے تے بدکار جتے جتائے۔ یہ تے گنتی ہوئی ہوائی ہے، گنتی لوڑ ہی نہیں، ہر بندے نو پتہ ہے آبادی کافراں دی زیادہ ہے یا بدکاراں دی زیادہ ہے۔ تے پھر جدوں آکھنا اسلام واسطے ووٹ تو او دا مطلب یہ ہوئی نکلے گا صاف کیوں جتے جتائے، لہذا اسلام نو کافراں دے ہتھوں ذلیل کراؤ، بدکاراں دے ہتھوں ذلیل کراؤ۔ وہ سمجھ آ رہی نہ کوئی نہ جڑا میں بیان کر رہا آسان گل ہے۔ جس لئے کافران دے مسلمانہ دے ووٹ منو گے تو پھر کون جتن گے؟ کافر۔ جس لئے نیکان دے بدکاران دے منو گے تو کون جتن گے؟ بدکار۔ تو ہن کیڑے مسلمان دا جی کردہ ہے کہ میں خدا رسول اور دین اسلام نو کافران تے بدکاران دے ہتھوں ذلیل کراواں؟ تو مسلمان تے گوارا نہیں کر سکتا، کہ کرے گا؟ بولو تے صحیح۔ تو انہوں پتہ ہے ایک بچہ پہلوان نال نہیں لڑ سکتا، ہر صورت بچے نے ذلیل ہونا، ہو سکتا مر جائے ایکو چپیڑ کھا کے۔ کہ اگر تسی پھر بچے نو لے آندے ہو پہلوان دے مقابلے تو دا مطلب یہ نکلیا تساں کوئی آزمائش نہیں کرنی، تساں صرف مرانا چاہندے ہو۔
جس لئے تو انہوں یقین ہے کافر زیادہ نے بدکار زیادہ نے تو پھر اسلام دا نام لے کے جدوں ووٹاں تے آؤ گے تے دا مطلب تے صاف ہے نکلیا تسا جان بوجھ کے اسلام نو کافران دے ہتھوں ذلیل کرانا چاہندے ہو تاں کر کے 1.25 لاکھ نبیاں وچوں کدی کسے بھی ووٹاں دا نام نہیں لیا کافر کہندے سن نفری ساڈی زیادہ ہے نبی کہندے سن اللہ تے حق ساڈے نال ہے تساں کدی تساں تاریخ دے اندر قرآن دے اندر حدیث دے اندر کہ سنیا جی کہ نبیاں نے ووٹ کرایا ہوں بولو تو شرم نہیں ہوتی پھر ایسا کتوں لیا یہ تو انگریز نے دیتے ہیں یہ تو یورپ دی ایجاد دنیا دے اتنے انگریزاں دے تسلط تو پہلا ووٹاں دا نام ہی نہیں سی کوئی ووٹاں دا نام نہیں ثابت کر سکتا جیدہ نام ہی نہیں انہوں اسلام نال جوڑ دینا تو اگر کوئی مکالہ ملدہ ہے جو مرضی کرے لیکن خدا دے اسلام واسطے ووٹ مانگ کے خدا رسول نو کافران دے تو ذلیل نہ کرے کفر ہے سمجھ نہیں آئی نہیں ایسے واسطے میں 35 سال ہو گئے اس ماحول آنکھ کھول کے رہندے ہیں 55 سال عمر ہو گئی میں آج تو 20-25 سال پہلا جو کوئی مسلمانہ ہے کوئی اسلامی رواج ویکھدا سا وہ ہن نظر نہیں آਉਂدا اور تانوں بھی یہ فرق محسوس ہوندا ہونا ہر الیکشن تو بعد اسلام دے نام تے الیکشن لڑنا ہر الیکشن تو بعد اسلام دا جو کوئی کام ہوندا ہے انہوں تکا دے کے پیچھے سٹا دیندے نے اسلام گاہ نہیں آیا دن با دن پیچھے ہی جا رہا ہے دسو میں جھوٹ بول رہا کہ صحیح کہہ رہا تو کیوں نتیجہ کیوں الٹ ہو رہا ہے یہ طریقہ اسلام دا ہوندا تو نتیجہ غلط ہونا سی کتنے لکھیا ہے اسلام دے طریقے نال غلط آوے نتیجہ اسلام جدوں خود صحیح ہے او دے طریقے نال نتیجہ بھی تو صحیح ہونا ہے میں ہن موٹی جی گل تانوں سنانا جڑے اسلام دے نام تے لبیک والے اسلام دے نام تے ووٹ منگ دین اور میں تانوں تصویر وکھانا کہ انہاں دی ایک ثروت فاطمہ ہے کراچی دی ایم پی ہے جنہوں حکومت نے بغیر الیکشن لڑن تو سیٹ دیتی مولویاں نو لڑ کے نہیں لب دی تو مولویاں دی رن نو بغیر لڑن تو ہی لب گئی اسلام دی خدمت جو ہونی تو ہن میں تانوں وکھانا تسی آپ نظر مارو وہ ایک کوئی جلسہ ہے اس جلسے دے اندر وہ مولویاں دی رن وہ بیٹھی ہے پادری عیسائیاں دے پادری دی چوڑی دے وچ اگر جھولی چ نہ بیٹھے ہو میرا نک وڈ دینا کاٹو کاکا کتنے ہیں دیکھو اے پیچھے رتے گول دائرے دے وچ دیکھتے پاؤ سلیب دا نشان ہے وہ لاگ بیٹھا ہے بالکل اگر نال لاگ کے نہ بیٹھی ہوئے میں جرم دا ہن سچی دسیا جی جیڑے دین لیاون والے نے انہاں دی تے رن پہنچ گئی عیسائی دی جھولی وچ تے باقیاں دیاں کیویں بچن گیاں او بولو اے او ستی
ستی قوم ساڈی کی کہہ رہا میں وہ لکھ لعنت ایسی زندگی دے جے مسلا اپنی عزت جیڑی ہے وہ عیسائی دی چولی پا چھڈے بچنا باقی کی ہے وہ دین کیڑا آ سکتا ہے جدو مولوی دی عزت نہیں بچنی سیاست دے پیچھے اونوں دین گوانا پیندا ہے یاد رکھنا ووٹاں دے نال دین گوایا جاندا ہے لیایا نہیں جاندا تا کر کے ہر الیکشن تے دین گویندا ویکھ سکدے ہو لیاندا نہیں ویکھ سکدے تا کر کے ساڈے قلندر اقبال نو بھی کہنا پیا آپ فرماندے نے ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے بیمار کہا تھا جہاں تخت جمو کے اقبال فرماندے نے اسلام دے کفر دے مر کے لگدے ہوندے تے پھر تخت مسلماناں دے ہتھی آوندا ہے الیکشن نال ہتھی نہیں آوندا الیکشن نال تے رناں ہی گوی جاندی میری گل نہیں سمجھ ہو سکتا ہے اتنے موجود کئی بندیاں نو عجیب گل لگتی ہوگی کیونکہ رواج تو رنا دے گواون دا اج رنا بچاون دا تے نہیں عزت بچاون دا تے خیال ہی ختم ہو گیا ہن تے وہ حال بن گیا بھی کسے آکھیا کنجراں نو تانوں کدی غصہ چڑھیا ہے وہ کہندے کی گل ہے ساڈے وچ ماس کوئی نہیں انہیں آکھیا تے کدوں چڑھدا کہندا جدوں کوئی غیرت دی گل کرے اس لیے جی کردا ہے تے وچوں دی لنگ جائیے ہون جے غصہ غیرت چڑھدا بھی ہے تے یہو جے کماں تے چڑھدا جڑا غیرت دی گل کرے او دی خیر نہیں تو ہو سکتا ہے وہ جے بندیاں نو گل غصہ کراوے لیکن جیڑا بندہ مسلمان ہے مسلمان بندے دے دل تے بغیرتی تے کفر نال غصہ ہوندا ہے غیرت تے ایمان دی گل نال غصہ نہیں سمجھ آ رہی نے کوئی نہ تو میرے دوستو اللہ اکبر و کبیرہ اگر جناب دا شوق زندہ ہوئے تو یہ جڑا دعویٰ کیتا ہے اسلام کے نام پر ووٹ مانگنا کفر ہے ایک دلیل تے دے دیتی بھی کافر بہتے تے مومن گھٹ بدکار بہتے تے نیک گھٹ تے پھر آپ کفر نہیں جتنے جب ووٹاں دے آؤ گے ایک دلیل تے دے دیتی دوسری بھی دیاں سنو کافر تے مومن دا فرق ہوتا ہے کافر سمجھتا ہے میرا اختیار ہے میری مرضی ہے اللہ رسول نہ لگا یا نہ لگا مومن وہ ہوندا ہے اس لئے بندا ہے جس لئے کلمہ پڑھیا اس لئے اختیار مک گئے وہ سمجھدا ہے ہن میری مرضی نہیں اللہ رسول دی مرضی چلنی جیڑا پھر بھی سمجھے کہ میری مرضی اختیار ہے میں دین دے نال لگا نہ لگا خدا رسول نہ لگا نہ لگا جدے نال مرضی لگ جاواں بت پوجاں کفر کراں جو مرضی کراں میرا اختیار ہے میری مرضی ہے وہ مسلمان ہویا ہی نہیں سمجھ نہیں آئی گل دی
ان کی مسئلہ آ گیا سامنے. کافر مومن دا فرق ہویا. کافر سمجھے گا میری مرضی چلنی، میں پاویں اللہ رسول نو مننا پاویں نہ مننا، او دے نال لگا پاویں نہ لگا. مومن سمجھدا میری کوئی مرضی نہیں، جنہ چر کلمہ نہیں سی پڑھیا میری مرضی سی، جدو پڑھ لیا ہن انہاں دی مرضی. آکھو تے دے تے اللہ دا قرآن پڑھا. ارشاد ربانی ما كان لمؤمن ولا لمؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم. پروردگار فرماؤندا ہے ایمان والا مرد ہووے یا عورت، مومن مرد ہووے یا مومن عورت ہووے، اللہ رسول دے حکم تو بعد انہاں دا اختیار مرضی نہیں رہندا. سن لو گے قرآن سن لو گے اور مان لو گے. خیال کریا جی مت پورے دنوں دے بیر پو. ہاں بابا ہے کس کی یہ جرأت کہ مسلمان کو ٹوکے. اقبال فرماندے آج دے مسلمان نو ٹوکے کوئی، توبہ توبہ. یہ ہن موٹے لفظ قرآن دے نے، ترجمہ جدا مرضی پڑھ لو، بھابیاں دا پڑھ لو، شیعیاں دا پڑھ لو، بریلویاں دا پڑھ لو، جدا مرضی پڑھ لو، مرجائیاں دا ترجمہ پڑھ لو، سارے نے یہی کرنا ہے جڑا میں کر رہا. فرمایا ما کان لمؤمن ولا لمؤمنۃ، لمؤمن مومن مرد ولا لمؤمنۃ مومن عورت، کسی کا یہ حق نہیں اذا قضى اللہ ورسولہ امرا، جب اللہ رسول کسی بات کا فیصلہ کر دیں تو ان یکون لہم الخیرۃ من امرہم، پھر مومن مرد و عورت کا کچھ اختیار اور مرضی باقی رہ جائے. یہ مومن سے نہیں ہو سکتا. کیا مطلب؟ کافران دا کام میں ہوئے گا کہ وہ اللہ رسول دے فیصلے تو بعد اپنی مرضی کرنگے. جیڑا مومن ہے انہیں آکھنا ہے میں اللہ رسول نے جو منی بیٹھا، خالق ہوئے پیغمبر ہوئے تو پھر میری مرضی بند ہے. میں انہاں دی مرضی دے کے ایویں ہاں جے میں مردہ پیا ہوندا ہے نواؤن والے دے کے. یہ سمجھ آ گئی کی مسئلہ ہویا؟ کافر اپنی مرضی کرتا ہے، مومن اللہ رسول دی مرضی دا پابند بندا ہے. تا مومن جے سمجھے میں نو بھی اوویں اختیار ہے تے پھر کافر مومن ہے ہی نہیں. کوئی آگئی جے سمجھ. یہ مطلب یہ نکلیا کافراں تو پوچھا جا سکتا ہے اسلام ہووے کہ نہ ہووے، مومن تو تے پوچھنا ہی کفر ہے. وہ بولو ستیا کو بول. کافر تو پوچھنا ہے، پوچھ سکتا ہے اسلام ہووے کہ نہ ہووے. مسلمان تو نہ پوچھن دی اجازت نہ انہوں اگوں دسن بولن دی اجازت. انہوں یہ نہیں کہہ سکتا کوئی ہاں بھراوا تینوں چاہیے کہ نہیں. کادے تے مور لاؤنی جے پوچھن والا سمجھدا ہے اینوں اختیار ہے تے پھر پوچھن والا خود بھی کافر ہویا کھڑا ہے، انہوں بھی کافر کرنا چاہتا ہے. جے اگلا سمجھتا ہے مینوں اختیار ہے
پھر مسلمان ہو بھی نہیں. ہن آپے دس اسلام واسطے تے ووٹ منگن دا مطلب ہے مسلمانوں تانوں چاہیے کہ نہیں؟ دسو کیڑی پارٹی ہونی چاہیے؟ اسلام والی کہ کفر والی؟ بے دین پارٹی ہونی چاہیے کہ دین والی پارٹی؟ اوے لانتیا پوچھدا کدے تو پیا ہے؟ یہ اگوں تیرے سکھ بیٹھے نے، یہ کوئی ہندو کھتری نے جنہاں نوں پوچھن دیا اسلام ہونا چاہیے کہ نہیں؟ وہ افسوس ہے وہ مسلمانوں نوں بن کے گیا، مسلمان تے جواب دیتا خیر ہی ہلکا ہویا ہے، سانو پوچھن دیا نہیں دیا پترا. اسا پہلے دن جدو اللہ رسول نوں منیا ہے اسا اودے ہی گیا، سانو پوچھن دی کیڑی لوڑ ہے؟ ہو سکتا ہے کیونکہ تواڈے کنا وچوں پہلی بار گلاں نکل رہی ہونیاں تو عجیب لگن، لیکن یہ وہ گلاں نے کہ آسمان زمین پہاڑ زمین دے ذرے ذرے گواہی دین کہ اسلام ایویں ہی ہے. اور تیرا دل بھی آکھے گا سچی دسی، تینوں کوئی آکھے دس تینوں اللہ رسول چاہیے نے کہ آ کھتری چاہیے؟ تینوں اللہ رسول چاہیے نے کہ آ کافر چاہیے؟ تینوں اللہ رسول چاہیے نے کہ تینوں آ کمینہ چاہیے؟ تو کیا تینوں غصہ نہیں لگنا؟ وہ بولدا نہیں کتھے لگدا؟ غصہ لگدا تے ہن تک کر تیرے کول پوچھدے رہندے. آپاں بدھو نہیں بن گئے، آپاں دے بدھواں تو بھی گاہ لنگ گئے. وہ بولو یار اور تسی ایویں منہ نہ بناؤ. میں پہلو ہی آکھی بیٹھا کہ میں ڈکنا تھوڑا ہے، میں ووٹاں تو نہیں ڈکدا، پاویں جیڑی مرضی لعنت وچ کوئی جاوے ایتھے نہیں ڈک سکدا کوئی. لیکن میں گل پیا کرنا کہ آخر اسلام نو بچاؤنا تے منبر رسول دے غلام دا فرض بندا ہے کہ نہیں؟ اساں ادھر تے چھری نہیں چلن دینی. کوئی اپنے ٹھڈے چ مارے تے ہزار وارا مارے، جے اسلام دے ٹھڈے چھری مارن لگے گا تے حضور دے جوڑے پاک دا صدقہ اساں چھری اگاں ہون تو پہلا ایدا سا کھچ لاں گے. میں تواڈے تے سوال کرنا، اگر تانوں کو پوچھے رشتہ جیڑا ہے بھراوا کھتری نو دینا ہے، سکھ نو دینا ہے کہ مسلمان نو دینا ہے؟ تسی کی کرو گے؟ سچی دسیا جی، وہ بولو تے صحیح. تانوں کو پوچھے او بھراوا رشتہ کنوں دینا ہے؟ دس. اے بندے کہندے نے کھتری نو دے، اے بندے کہندے نے نہیں یار مسلمان نو دے، آ کہندے نے سکھ نو دے. مسلمان بندہ ادھر تے اگ نہیں بن جائے گا؟ انہیں آکھنا سورا تینوں شرم نہیں آتی، تو مینوں سکھ سمجھنا، تو مینوں کھتری سمجھنا؟ میرے تو پوچھن دیا تینوں پتہ نہیں میرا مسلمانہ دا گھر ہے تو مسلمانہ دے گھر وچ لنتیا ایک ہی پوچھن دیا میں سکھ نو تے فلان نو تے فلان نو. میری تھی بہن دا رشتہ سوائے مسلمان دے ہور کسے دے بارے پوچھیا بھی نہیں جا سکتا. آکھو گے کہ نہیں ہوئے؟ بول دے نہیں. اگر تانوں کوئی بندہ آکھے یار دس پانی نالی دا پینا ہی کہ نلکے دا، یہ پوچھ سکتا ہے تواڈے تو کوئی؟ بولو تے صحیح. کیا کیوں نہیں پوچھدا؟ جب پورے اسلام دے بارے پوچھن دیا ہے ووٹاں وچ کہ ہونا چاہیے کہ نہیں، پورے اسلام دے بارے پوچھن دیا ہے، اسلام دی ایک گل دے بارے کیوں نہیں پوچھ سکتے ہو؟ جدو کل دے بارے پوچھن دیا جز دے بارے کیوں نہیں پوچھ سکتے؟ جدو یہ پوچھ سکنے ہونا چاہیے کہ نہیں دسو کنوں ووٹ دیو گے؟ تے پھر یہ بھی تو پوچھ سکتے ہیں نا کہ ہاں جی نالی پینی ہے کہ نلکا پینا؟ پوچھ سکتے ہیں کہ نہیں؟ تے پھر لکھ لعنت تے او دے تے جے کولے پوچھیا جاوے ہووے مسلمان تے پوچھیا جاوے نالی پینی ہو کہ نلکا، او دے تے بھی لکھ لعنت، وہ جمدے ہی مر جاندا. او لعنتی یا تیرے کول پیشاب پین تے نلکے دا پانی پین دے بارے پوچھدے نے، تو مسلمان کہدا ہے؟
مسلمان تے لڑ پائے گا انہیں آخنا پھڑے منہ کھتری آ جا کسی اور نال گل کر میں تیرے لتر پھیراں گا تو گل کہو جی کرنا تو مینوں کی سمجھے میں پیشاب پینا او چلیا جے پیشاب تے پانی دے بارے نہیں پوچھ سکدے تے کفر اسلام دے بارے بھی نہیں پوچھ سکدے مسلمان تو کہ ہونا چاہیے کہ نہیں معلوم ہویا اسلام دے نام تے ووٹ منگنا اوے چٹا کفر اونج کوئی جی میں مرضی گوں کھاوے کھاوے مگر ساڈے اسلام نو خراب کرن دے نہ آوے وہ سمجھ آ گئی کوئی نہ باقی گلاں انشاءاللہ العزیز رات نو کریں گے اللہ جل شانہ اس مسجد اس مکتب نو صحیح اسلام دی روش طریقے دے چلنے دی توفیق بخش آخر دعوانا ان الحمدللہ رب العالمین دعا فرماؤ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلى آلہ واصحابہ اجمعین پروردگار خاتمہ بالخیر فرما اللہ شر نفسانی شیطانی دنیاوی اخروی تو محفوظ فرما اللہ رکھنا اسلام تھا مارنا ایمان تھا سلف صالحین اسلام والے سابقین بزرگان دے نقش قدم تے چلائیں وصلی اللہ علی حبیبی سیدنا محمد وآلہ وصحابہ